اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ انفال پارہ 9 دے تیجے رکوع دا نچوڑ۔ اس رکوع اندر فرمایا گیا ہے اللہ اور اندر رسول جدوں بلان تانوں تے لبیک کہندے ہوئے انہاں وال آؤ، مطلب ہے انہاں دے ہر حکم تے عمل کرو۔ ایویں نہ ہوئے بھی اللہ تواڈے والوں تواڈے دلاں تے مہر لا دے اور اس تو مگروں تسی جیڑی بھی قسم دی نیکی ہر قسم دی نیکی تو محروم ہو جاؤ۔ اس رکوع وچ یہ بھی نصیحت کیتی گئی ہے بھی اللہ اور رسول نال خیانت نہ کیتی جائے۔ تواڈی جان تواڈے مال امانت نے، اس امانت نوں اللہ دی مرضی دے مطابق لگاؤ، خرچ کرو۔